السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمد للہ یومئذ زرقا یتخافتون بینہم ان لبثتم الا عشرا وَيَوْمَ نَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا۔ قیامت کے دن اسی مجرمین نو اکٹھا کران گے، انہاں دیاں اکھاں نیلیاں اور پیلیاں ہون گیاں۔ یَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَبِثْتُمْ إِلَّا عَشْرًا۔ وہ آپس کے اندر ہولی ہولی گلاں کرن گے، اسی دنیا دے اندر صرف 10 دن ٹھہرے ہاں۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ مالک العلام واسطے جڑا پوری کائنات دا کمالات چ کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا۔ قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ تو صاحباب نے میرے تو پہلے خطیب پاکستان مسلک اہل حدیث دے عظیم ترجمان میری مراد میرے انتہائی محترم بھائی قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ بڑے ہی اچھے انداز کے اندر اپنے خیالات کا اظہار کر رہے سن۔ اللہ تعالی مولانا نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ وہ کچھ دنوں تو بیمار بھی سن، اللہ انہوں نے صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ میں قرآن پاک دیاں دو آیات پڑھیاں، وَيَوْمَ نَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا۔ مجرم جیڑا لفظ ہے کہ جارہ مادے وچوں جیم را میم جارہ ماں، جارہ ماں کا معنی ہوتا ہے کسی چیز نو ننگا کرنا۔ جدو بندہ بوٹی کھاندا ہے وچوں ہڈی ننگی نکل آتی ہے، انہوں عربی کیا جاتا ہے جارم العظم، کہ ہڈی نو ننگیا کر۔ تو جارما تو وچوں لفظ مجرم ہے، مجرم دی ڈیفینیشن ہے کہ جیڑا انسان کسی دا حق چھین کے حق والے نو او دے حق تو ننگا کر دیتا ہے، انہوں مجرم کیا ہے۔ وہ پتر بیٹھ ہو یاد کی میرا پتر بیٹھ جو اٹھنا بیٹھنا بات کر، مہربانی تو ہن حق مارن والا حاجی ہوئے، نمازی ہوئے، تہجد گزار ہوئے، صوم و صلاۃ کا پابند ہوئے، اشراق پڑھے، جن نے دنیا جی کسی دا حق مارے ہے نا، کسی دا حق چھینے ہے، کسی دے بچیاں دی ہنسی نو چھینے ہے، قیامت دے دن او دی تہجد رب دی عدالت چوں نو کو نہیں چھڑا سکے۔ او دی نماز، او دا روزہ، او دا حج، او دے عمرے،
اللہ کی عدالت چو نہیں چھڑا سکن گے اگر دنیا چ کسی دا حق مارے. بڑی ہی توجہ نہ میری گفتگو سماعت فرمانی. او قیامت کا دن جدو اللہ کی عدالت دے اندر مجرمین نو کٹھا کیتا جائے گا اور سرے عام میدان محشر جدو نبی ولی مجرم دے آل اولاد بیوی بچے بہن بھائی دوست سارے سامنے ہون گے ادو مجرم دی میدان محشر چ سرے عام چترول ہوئے. اللہ سانو میدان محشر دیاں ذلتاں کولوں محفوظ رکھے. دنیا دی ذلت عارضی ذلت ہے تے آخرت دی ذلت ہمیشہ دی ذلت. دنیا دی چودر یہ عارضی چودر ہے, عارضی عزت, لیکن اصل عزت آخرت دی. میدان محشر پہلا دن 50,000 سال کا دن ہونا ہے. پہلا دن سورج سوا نے دیتے ہونا ہے. جس راوی نے اس روایت کو نقل کیتا ہے وہ راوی کہتے ہیں سورج اتنا قریب آ جائے گا. ہن سورج کتنا دور ہے؟ 9,26,00,000 میل دور ہے. تو دی تپش دا عالم دیکھو کتنا ہے. تو جدو یہ سورج 1 میل دے فاصلے تے آئے گا تو زمین تانبے دی ہوئے گی. آقا فرماندے نے حفاتن عراتن گرلن, پیرا تو ننگے ہوو گے جسمہ تو خالی ہوو گے. دیکھ اتنا لوگ ہو تانبے دی زمین تے ننگے پیری تپنا ہے تو اتوں جن سورج دی آگ پہنی ہے تانبا فل گرم ہونا ہے. ذرا آخرت تے منظر وہ سامنے لے آئیے. پھر کسی نو گٹیاں تک پسینہ ہے, کسی نو گوڑیاں تک, کسی نو موڑیاں تک. کئی پسینے اپنے چاہ بھی گوتے کھا رہے ہیں. نبی علیہ السلام نے فرمایا کہ اس پسینے دی بدبو اتنی پیڑی ہوئے گی بندہ کہے گا اللہ میری پسینے کو جان چھڑا دے, میں جہنم سے چھوڑ دے. تو پسینہ کادا ہونا ہے جنہیں گناہ ہونے نے انہیں پسینہ ہونا, لیکن انہاں گناہاں دی بدبو کی نہیں پیڑی ہوئی. یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ. کوئی ماں, کوئی بیوی, بہن بھائی, عزیز و اقارب کسی نے تیرا نہیں بننا. اور قیامت کا دن اتنا ہولناک دن ہے, قرآن نے وہ نقشہ کھینچے ہے. فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید. ترجمہ سن لو تے اپنے کلیجے ٹھار لو. کائنات دے لوگو اپنے رب دے کولو ڈر جاؤ تے قیامت دے زلزلے کولو ڈر جاؤ. قیامت دا زلزلہ کنا عظیم ہے.
دودھ پلان والی اپنے دودھ پلائے ہوئے بچے نو بھول جائے گی حامل یافتہ عورتاں دے حمل گر جان گے لوکاں نو نشے دی حالت ویکھو گے لیکن لوکاں نے نشہ نہیں کیتا ہوئے گا تیرے رب دیاں دہشتاں انیاں سخت ہون گیاں آئیے قرآن دا ایک اور مقام فرمایا وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً بارزہ کا معنی ہے زمین چٹیل میدان ہو جائے گی اسرافیل نے ایسا کر کے سامنے کرنا رکھی ہے تے اپنا سجا گوڑا مندہ مارے ہے تے کھبا جڑا انہیں کھبی لت نو کھلیاں کیتا ہے کھبا موڑا کھلا کیتا ہے تے سجا مندہ مارے ہے کرنا سامنے میں ایسا کر کے دا کان رحمان والے وہ دیئے نماز تے اے عبادت ہے اللہ پاک نے جدو انہوں حکم دے دینا انہیں اس کرنات دے اندر پھوک مار دینی ہے یہ دی پھوک چینیاں طاقتہ ہون گیاں آقا فرما دے نے سمندران دے پانیاں چھ اگاں لگ جان گیاں دریاواں دے پانی اگ بن جان گے لوگوں انی طاقت ہوئے گی ایدی پھوک دے اندر زمین تے کوئی پلازہ کوئی پہاڑ جیڑا ہے کوئی درخت جیڑا ہے کوئی بلڈنگ نظر نہیں آئے گی ہر چیز وَتَرَ الْأَرْضَ بَارِزَةً ہر چیز چٹیل میدان ہو جائے گی اللہ پاک کا قرآن اعلان پیا کرتا ہے پھر ایک دوجی پھوک مارے گا 40 دن تو بعد یا 40 سال تو بعد لوگوں جنہیں قبران چھ پہے نے یہ اپنیاں قبران دے وچوں باہر آ جان گے پاہمیں آج تو 1500 سال پہلو کو مرے ہے وہ بھی قبر چو باہر آ جائے گا آقا فرماندے نے قبران دے وچوں جنہ لوکاں ہونا ہے ریڑھ دی ہڈی نو قبر دی مٹی نہیں کھاندی باقی سارا جسم ہی کھا جاندی ہے اس ریڑھ دی ہڈی دے ہوتے انسان دا جسم جیڑا ہے دوبارہ بنایا جائے گا اللہ اکبر یہ لوگ قبران چون گے جنہ نو قبران چ سپ تے ٹھوئیں کھا رہے نے وہ بھی قبران چو باہر آ کے کہن گے قالو یا ویلنا من باسنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون اسی اپنی آرام گاواں چ ستے سانو اج کنے جگا چھڑے ہے کئی بندے قبران چو باہر آؤں گے انہاں دیاں شکلاں باندراں دیاں ہون گیاں سیاہ باندے نے محبوب جی اے جنہ دیاں شکلاں قبران چو نکل دے ہی باندراں دیاں ہونیاں نے انہاں دا جرم کی ہوئے گا فرمایا اے میری امت تے چگل خور ہون گے چگل خور بندہ بڑا شیطان ہوندہ ہے بڑا شاطر ہوندہ ہے یہ چگلیاں کر کر کے لوکاں نو لڑاندہ ہے باندر جیڑا ہے یہ بھی شرارتی جانور ہے چگل خور بھی شرارتی انسان ہے یہ جڑا چگل خور ہے کدی بھی جنت چ داخل نہیں ہوئے گا چگل خور قبر چو باہر آئے گا یہ دی شکل باندر دی ہوئے گی کئی بندے قبران چو اٹھن گے لوگوں انہاں سر دے بل چل کے اللہ دی عدالت جانا ہے لتا تانے سر ٹھائیں سر دے بل چلن گے صحابہ نے محبوب جی یہ سر دے بل کیویں چل لین گے فرمایا جیڑا رب پیران دے بل چلاندہ رہا ہے وہ انہاں نو سر دے بل بھی چلا لوے گا وہ قادر اس بات تے محبوبہ انہاں دا گناہ کیے فرمایا اے میری امت دے سود خور نے آج سود نو حلال ہون دے سود دے کنے ہی دلائل دینے ہیں سٹیٹ لائف آرے ہو کہ وہ بیجو انہیں دلائل دے گا ایٹا مفتی بھی دلائل نہیں دیتا میں کنوں کیا میں ہزارہ دلائل دے لیا کلیر کٹ سود ہے تے جیڑا سود دا 1 روپیہ کھاندا ہے نا وہ 36 مرتبہ اپنی ماں نہ برائی کر رہا نبی علیہ السلام فرماندے نے نا میں معراج دی رات گیا جدو منو جبریل نے جہنم نو وکھایا
میں جہنم دے اندر کی وینا بڑے بڑے وڈے پیٹ نے تے بڑے بڑے وڈے ہائیکل بندے نے انہاں دے پیٹاں دے اندر سپ پہ چل دے نے میں پوچھیا جبریل اے کیڑے لوگ نے جنہاں دے پیٹاں دے اندر سپ چل دے نے فرمایا محبوب جی تیری امت دے سود خور نے تے سودی جدو اللہ دی عدالت چ ہونا نا یہ سودی بھی مجرم ہے نا یہ بھی لوکاں دے حق چھیندا کہ نہیں سودی تینوں 10,000 دینا نال 5,000 دے گا تے 10,000 لے لے لاکھ دینا نال دینا ہی 20,000 تے پھر لے لے یَتَخَبَّطُهُ الشَّیطَانُ مِنَ الْمَسِّ سودی جدو اللہ دی عدالت چاہے گا نا نیم پاگل ہوئے گا اج میں سڑکاں دے نہیں پے ہوندے ہو بھنگ تے چرسی پی کے چرس پی کے جہاز یہی حالت سودیاں دی اللہ دے دربار چ ہونی اس حالت سے اللہ نے پیش کرنا ہے فرشتیاں نے پھڑ کے کوئی سود نہیں ہوئے تے سودی بندہ اللہ تو رسول نہ سرے عام جنگ کرنا ہے یہ مت سمجھو کہ دی سکون دی زندگی ہے سود کھان والے بندے دی سکون دی زندگی نہیں جی سود ایک ایسا پیسہ ہے کہ جڑا حلال دا بھی نال لے جاتا ہے آپ تو نہیں جانے جانا ہے حلال دا بھی نال لے اب یہ نہیں کئی بندے نے قرضے لے ہوندے نے بینک کو قرضہ 10 لاکھ ہے سود ود جو 30 لاکھ ہو جاتا انہوں 10 لاکھ لے کہ 30 لاکھ لے زمین بھی ٹر گئی پلاٹ بھی ٹر گئے جائیداد بھی ٹر گئی مکان بھی ٹر گئے کہ پیسہ پھر نہیں لگتا اللہ تیسرے بندے قبراں دے وچوں او باہر آؤں گے جڑے اکھاں تو نبینے ہون گے اللہ انہوں انیاں کر کے اٹھائے گا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے صحابہ نے پوچھا محبوب جی یہ ندیاں اکھاں نہیں سن فرمایا اکھاں ہے سن رب نے ندی بنائی نو کھولیا کیوں کھویا وَمَنْ آرَزَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ جڑا ساڈے ذکر تو منہ پھیر لیندا ہے قرآن نہیں پڑھدا نماز نہیں پڑھدا ساڈے نال یاری نہیں لاندا اسی انہاں بے نمازاں نوں قبراں چوں انیاں کر کے اٹھاواں گے تے ہن کسے نوں آکھواں نماز پڑھ لے وہ پتہ کی آندا ہے میرے کو ٹائم ہی کوئی نہیں مولوی جی پٹھے پائیے تے نماز پڑھیے بول دے نہیں کہ تینوں رب نے پٹھے پالنے واسطے کلیا نماز پڑھنے واسطے تے نہیں نہ کلیا کہ تو جا کے کٹے پالنے نے تے مجھا پالنی ہے تے دودھ چونا ہے تے روٹی کھانی ہے تے سو رہنا اس واسطے کہ اصل چیز کی ہے کہ جانور پیدا کیے تیری وفا کے واسطے جانور پیدا کیے تیری وفا کے واسطے سر سبز کھیتیاں پیدا کی تیری غذا کے واسطے سورج چاند پیدا کیے تیری ضیاء کے واسطے سارا جہاں تیرے لیے تو خدا کے واسطے انسان ساری کائنات تیرے واسطے بنائی ہے کہ تینوں رب نے اپنے واسطے بنایا ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونِ کہ جیڑا بندہ اللہ کا ذکر نہیں کرتا نماز نہیں نہ پڑھتا وہ ڈنگرانا بھی بدتر ہے ڈنگرانا کتھے لکھیا ہے وَلَقَدْ زَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرٌ مِّنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَّا
یفقہون بہا ولہم اعین لا یبصرون بہا ولہم آذان لا یسمعون بہا اولئک کالانعام بل ہم اضل اولئک هم الغافلون۔ قرآن کہتا ہے بہت سارے جن تے انسان قیامت دے دن جہنم دا بالن بن جان گے۔ میدان محشر جدوں جہنم نو لیا جانا ہے نا، آقا فرماندے نے جہنم نو 4 ارب 90 کروڑ فرشتیاں نے پکڑیا ہونا، تے پھر بھی جہنم کہے گی حل من مزید، اللہ لے آبا بے نماز کتھے نہیں، تیرے باغی کتھے نہیں لیا ہے نا ادھر۔ قرآن کہتا ہے لا املأن جہنم من الجنت والناس اجمعین، اسی جہنم نو لوگوں بھر دیاں گے جنہ تے انساناں دے نال، تے کیوں بھرنے؟ فذوقوا بما نسیتم لقاء یومکم ھذا، قالوا فرمایا لوگوں قیامت دا دن ہوئے گا، اللہ کہن گے تو منو دنیا جے بھلا چھڑیا سی، انا نسیناکم وذوقوا عذاب الخلد بما کنتم تعملون۔ توجہ میرے وال، اللہ کہن گے تو دنیا چ منو بھول گیا سہ بے نمازو، میں رب نے اج تھانو بھلا چھڑیا۔ جنوں رب بھول جائے دے پلے کی رہندا ہے؟ بے نماز جڑا بندہ ہے یہ دنیا تو مرن لگدا ہے، انہوں اینی پیاس لگ دی ہے، یہ دے حلق دے اندر 7 سمندران دا پانی نہیں اڈیل دیتا جائے، بے نماز دی پیاس نہیں جے بجھ دی، بے نماز مرن لگدا ہے، فرشتے دے منہ تے چنڈا مار دے میں، تے نال انہاں دے کول جہنم دے گلیز ترین ٹاٹ ہوندے نے، وہ ٹاٹاں دے وچوں بڑی عجیب قسم دی بدبو ہوندی ہے، بے نماز دی روح جڑی ہے اے دے جسم چوں ایویں نکلدی ہے۔ آقا فرماندے نے جس طرح مل مل دا کپڑا ٹھیگرا تے با کے کھچیا جائے تو مل دا کپڑا جڑا لیر لیر ہو جاندا ہے، ایویں بے نماز دی روح اے دے جسم چوں نکل دی ہے، بے نماز مرن لگا ہے، ایتھے ایدی حلق چ جان ہوندی ہے، آندا فلا صدق ولا صلی، نہ میں صدقہ کیتا ہے نہ میں نماز ہی پڑھی ہے، ثم ذهب الى اهله يتمتع، سارے کول کھلوتے نے، ایدیاں کدی پنیاں پہ جوڑ دے نے، کدی ایدے پیر پہ جوڑ دے نے، ایدیاں لتاں پہ سیدھیاں کر دے نے، ویلا اپنے پھڑ کے مروان دے۔ جنہ والے تھے حلال کٹا نہیں تھا نا، نہ حلال حرام دی تمیز نہیں کی، وہ پھڑ کے مروان دے نے، آدھے نا لت سیدھی کرو گئی، لت سیدھی کرو، مروان دے کہ نہیں؟ اتو آواز ہوندی ہے اولا لکا فاولا، بے نمازات تیرے تے لعنت ہوئے لعنت ہوئے، ثم اولا لکا فاولا، پھر تیرے تے لعنت ہوئے لعنت ہوئے۔ بے نمازو اگر آپ تقریر سنن تو بعد بھی تو نماز نہ پڑھے تو تیرے جنہ بد قسمت ہی کوئی نہیں، تو نمازیو تسی بھی سستیاں چھڑ دے ہو، نماز وہی ہوتی ہے جڑی وقت پہ پڑھی جائے۔ نبی علیہ السلام نے فرمایا 3 کماں چ جلدی کرو، نماز دا ٹائم ہو گیا ہے فل فور پڑھو، بچی بچہ جوان ہو گیا ہے وہ شادی فوراً کر دیو۔ جوانی دے عالم جی جڑا گناہ کرے گا ماں باپ دے کھاتے ہی لے آ جائے، اس بات سے فرمایا بچی بچے دا رشتہ جڑا نا جلدی کر دیو۔ تیسرے نمبر تے بندہ فوت ہو گیا ہے، لوکاں نو نہ ڈیکو فلانا اتھو چل گیا ہے، آئے گا تے پھر دفن کرنا ہے، نہیں نہیں جڑا فوت ہو گیا انہوں فوراً دفن کر دیو، وہ دے اندر دیر نہ کرو۔ آقا فرماندے نے جڑا بے نماز بندہ ہے یہ دنیا تو گیا ہے، یہ دیتے لعنتاں پیندیاں نے۔ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے، آندے نے بے نماز مر گیا ہے انہوں غسل نہ دیو، بے نماز مر گیا ہے انہوں کفن نہ دیو، بے نماز مر گیا ہے یہ جنازہ نہ پڑھاؤ، بے نماز مر گیا ہے انہوں مسلمانہ دے قبرستان چھ دفن ہی نہ کرو۔ یہ قرآن نے کی کیا ہے؟ فرمایا قیم الصلاۃ ولا تکونوا من المشرکین، نماز قائم کرو مشرک نہ بنو۔ امام ابن تیمیہ فرماتے ہیں بے نماز بڑا بڑا مشرک ہے، انہوں چھوٹا مشرک نہ سمجھو۔
اللہ نے قرآن دے اندر 700 مرتبہ حکم دیتا ہے نماز پڑھن دا، یہ اللہ دے 700 حکم دا انکار کردا ہے۔ بے نماز نو اللہ دی عدالت چو معافی کوئی نہیں جے، زانی دی معافی حدیث چ موجود ہے، چور دی معافی موجود ہے، اور لوگوں سود خور توبہ کر لیندا ہے معافی موجود ہے، لیکن بے نمازی بندہ مر گیا ہے قیامت نو معافی کوئی نہیں ملنی۔ نبی موسیٰ دے کول نا کتاب القبائر چ امام صاحبی نے بڑی کمال دی ایک بات بنے، باب ترک صلاۃ، نماز دا چھوڑنا کبیرہ گناہ ہے۔ جو فرماندے نے نبی موسیٰ دی ایویں نا عدالت لگی یہ کمرہ ہے، ایک بی بی باہروں آئی جاندی ہے موسیٰ جی تسی اللہ دے بڑے لاڈلے نبی ہو، آج رب نہ گل کرے آجے اللہ نو کیا جے میرے دو بڑے بڑے گناہ کر بیٹھی ہیں، ایک میں زنا کیتا ہے، زنا تو بعد بچہ پیدا ہویا ہے، خدا میں گلا دبا کے مار دیتا ہے، اپنے رب نو پوچھیا جے میرا رب مینوں معاف کرے گا کہ نہیں؟ نبی موسیٰ علیہ السلام فرماتے نے بی بی ایڈے وڈے گناہ کر کے اجے بھی تم معافی دی طلبگار ہے۔ تکے مارے نبی موسیٰ نے اس بی بی نو اپنے کمرے چو کٹ دیتا ہے، فرمایا بی بی نکل جا کتے ہنے ہی پتھراں دا میہ نازل نہ ہو جائے۔ بی بی جدو کمرے چو نکل دیئے توجہ میرے وال آسمان وال نگاہ اٹھا دیئے، آدھی ہے منو ایک گل دس دینا تیری رحمت وڈی ہے کہ میرے گناہ وڈے نے۔ جدو انی گل کہی نا آدھی ہے جے تیری رحمت چھوٹی ہے گناہ وڈے نے پھر نہ معاف کر، تو جنہیں تیری رحمت وڈی ہے گناہ چھوٹے نے تو پھر موسیٰ دا دروازہ تے بند ہو سکتا ہے، تیرا تے نہیں نہ ہو سکتا۔ یہ تو دے تکے وائی سکتے ہیں پر تیرے دروازے تو تکے نہیں نہ وائی سکتے۔ وہی آئی موسیٰ اس بی بی نو کیوں کٹی آئی؟ اللہ جی یہ زانیہ تے قاتل ہے، فرمایا موسیٰ کان کھول کے سن لے میری عدالت زانی تے قاتل دی معافی موجود ہے پر بے نماز نو میں معاف نہیں کرنا۔ بڑو حدیث زمانے دی کنجری ساری زندگی بدکاراں تے گزر گئی، پھر رات بھی بدکاری کر کے جا رہی، جسم پلیت ہے کپڑے پلیت نے، ویکھیا کتے دا بچہ نا زمین چٹن دیا ہے تے ترس آیا لیکن ماری نہ جائے تے جُتی دے وچ نا اپنا کپڑا بن کے اپنے جوتے نو خوج لمکایا تے لمکان تو بعد نہ وہ جُتی جو کتے نو پانی کٹ کے پیایا ہے، عرشہ تو آواز آئی کتا بھی پلیت ہے تو بھی پلیت ہے تیرے کپڑے بھی پلیت نے پر تیری ادا نو اینی پسند آئی ہے میں زندگی دیاں بدکاریاں نو نیکیاں جو بدل کے تیرے نام جنت اعلان کر جیڑا رب کتے نو پانی پیان دی وجہ تو معاف کر سکتا ہے وہ کہ گوانڈی یا بھائی نو یا بہن نو سینے نہ لان دی وجہ تو معاف نہیں کرے گا؟ بولو آپ کھا کے روٹی ڈکار مارنا کدی بھرا نو بھی پوچھے تیرے بچہ روٹی کھادی ہے کہ نہیں، کدی بہن نو پوچھے ہی بہنا تیرے کی حالات میں؟ اسی تے ایڈے ظالم ہو گیا بہنا دا حقیقی حصہ بڑے وہ نہیں دیندے۔ کئی بابے ساری زمین پتران دے نال آئی جاندے نے بول کے پتر مار دے نے لات بابا جا کے مردا دھی دے گھر، میں ہزاراں واقعات دیکھے، لیکن ایک گل سن لو ایک گٹھ زمین کسے دی نجائز قبضے چ لو گے قیامت نو میدان محشر چ جہنم دی اگ دے 7 توق بنا کے تیرے گلے چ لٹکا دیتے جانا۔ اگر تیرے بچیاں نو زمین تے حصے دی لوڑ ہے تیری بہن دے بچیاں نو لوڑ نہیں، ظالمہ ہو حصہ منگے انہوں دھمکیاں دینا ہے، حصہ لے جا تو ساڑھے واسے مر گئی تیرے واسے مر گیا ایک بعد ساڑھے دروازے دینا بڑی تو جدو ایک گل کہے گا انہیں حصہ لینا جیڑا حصہ قرآن نے مقرر کیتا ہے شریعت نے تینو ڈبل کیتا ہے تیری بہن نو ایک دیتا ہے، تو ڈبل لے کے بھی نہیں راضی ہوتا پھر بھی تیری نظر بہن دے حصے دے تو قیامت نو کی ہونا ہے؟ قیامت نو ساری زمین تھلیوں لا کے نا جتوں تک مٹی ہے فرشتہ نے پٹ کے تیری ایتھے رکھنی ہے تو نال فرشتے کہندے چل بہن نو دے انہیں نہیں لینی، چل بیٹی نو دے انہیں نہیں لینی۔ نبی علیہ السلام کو ایک بندہ ہے نا کہنے لگا اللہ رسول میں اپنے بیٹے فلانے نو انہا حصہ دیتا فلانے نو تے فلانے نو میرا تھوڑا دیتا ہے تے آقا کی فرماندے نے فرمایا ظلم تے اتے محمد نو گواہ بنانا آ گیا، ظلم تو کر رہے ہیں اولاد کے اندر نا انصافی کر رہے ہیں تے گواہ منو بنانے لگا۔ میرے بھائیو
نمازاں اتنے ہی رہ جائیں، نمازاں روزے حج زکات سارا کچھ اپنی جگہ تھی، لیکن کسی کا حق چھینیا ہے، کسی کا حق ماریا ہے، کسی نے دکھ دیتا ہے، وہ معافی دنیا مانگ کے جایا جی، قیامت نو رب نے معاف نہیں جی کرنا. یہ حقوق العباد نہ تعلق ہے. اتنے دنیا ہی تو بندہ کہے گا میرے ورگا پاٹے کھا، میرے ورگا چودھری کوئی نہیں، وہ عدالت ہی، وہ کچہری آ، تھانہ ہی جا، جتنے یور لگتا ہی لے لے. آدھا میں وہ فیس بک کے کلپ سننا پیا کہ بچی بیچاری یتیم، وہ کہنے لگی ساڈے پنڈ کے چودھریاں نے ساری زمین تے قبضہ کر لیا ہے، ساڈا بھائی بھی کوئی نہیں، باپ بھی کوئی نہیں، کہیں بھੈਣਾں ہی بھੈਣਾں وا، تے میری ماں جڑی ہے کپڑے سی کے اسی گزارا کرنے تے ساری زمین ہے تے پنڈ کے چودھریاں نے قبضہ کر لیا ہے. میں وقت تے وزیر اعظم تے وزیر اعلیٰ کے اپیل کر دیا. اس بچی کی عمر زیادہ تو زیادہ 13 سال ہوئی. اتنے ظلم ہو رہے ہیں پاکستان کے اندر کہ جی باپ ہونی نا جی کو 4 جی نہیں، باقی لوگ انہوں کچے نو کھائی جاتے ہیں. مرنا یاد نہیں، میدان محشر یاد نہیں. اور میرے بھائی اگر سنگا والی بکری نے بغیر سنگا والی بکری نو ماریا نا تو قیامت میں اس بکری نو بھی وہ کو بدلہ لے کے دیتا جائے. وہ جانور ہے نا بکری، انسان تے نہیں، لیکن قیامت نو انہوں بھی بدلہ دیتا جائے. ذرا غور کیجئے، بے نماز گیا ہے کتنے قبر چ، نبی علیہ السلام فرماتے ہیں ادھر میرے حال ویکھو، بے نماز دی قبر اس طرح اودیاں دیواراں مل جاندیاں نے تے سجیاں پسلیاں کھبے پاسے کھبیاں سجے پاسے. میرے نبی نے اس طرح اشارہ کر کے ایسا ہتھاں دی انگلاں داخل کر کے دسے. 99 سپ بے نماز تے مسلط کر دیتے جاندے نے. 99 سپ ایک کٹ 100 تے مسند احمد دی حدیث ہے ایک سپ دیاں 70 سریاں نے تے ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ زہر نہیں جائے گا. ایتھے کو عام بندہ کہے نا میں تیرے بستر تے ڈیمو ویکھیا ہے بھونڈ تے ساری رات بستر جھاڑ دینا بھی جاندی انہوں نے کہا بھونڈ ویکھیا. عام بندہ کہے بھونڈ ویکھیا تینوں نیندر نہیں آؤندی تے پوری کائنات دا سردار کہے میں 99 سب قبر چ ڈسن گے تے سویرے فجر دے ٹائم تینوں بستر تے نیندر کیویں پے جاندی ہے؟ بولو نا. ساڈیاں مسیتاں خالی ہوندیاں نے فجر ویلے بابے بوڑھے ہے نے جڑے بیچارے جنہاں نوں رات نیندر نہیں آوندی وہ مسیتے آ جاندے نے سویرے. نوجوان تے گھٹ ہی نے. جس بندے دی فجر رہ گئی وہ سارا کچھ ہی رہ گیا. فجر دے ٹائم فرشتے آتے ہیں تے ایک فرشتے جاندے نے، پھر عصر دے ٹائم آتے ہیں تے عصر ٹائم جاندے نے. جڑے فجر ٹائم جاندے نے نا اللہ دا میرا بندہ کی کردا ہی گیا وہ اللہ کھراٹے مارن دیا سی انہوں نے کوئی ہوش نہیں سی. اچھا تے فلانا بندہ اللہ اور جماعت نہ نماز پڑھدا ہی گیا. فرمایا جدو اثر والے کل گئے سو ادو بھی نماز پڑھتا سی، جدو گئے ہیں ادو بھی نماز، آئے ہیں تو ہن بھی نماز. تو پھر اثر والے آتے ہیں نا جان کے وہدے نے پھر بندہ با جماعت نماز پڑھتا. فرشتے آندے نے اللہ جی جدو گئے سا ادو بھی نماز پڑھتا سی، جدو سویرے آئے سا ادو بھی نماز پڑھتا. صلی البردین من صلی البردین، جس شخص نے 2 ٹھنڈیاں نمازاں پڑھیاں نے نا داخل الجنہ، وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا. ایک فجر ایک عصر. جڑا بندہ فجر دی نماز پڑھدا با جماعت اللہ انہوں ایسا کر کے نا اپنی زمن دی چادر چ لپیٹ لیں گے. اس بندے نو پورا دن کوئی چیز نقصان نہیں پہنچا سکتی. اور جڑیاں فجر دیاں 2 سنتاں نے نا آقا فرماندے نے پوری دنیا دا خزانہ تے بادشاہی ایک پلڑے چ. جڑیاں سویرے 2 سنتاں پڑھنا نا ایک پلڑے چ. پوری دنیا دی دولت نہ 2 سلطان کا مقابلہ نہیں کر سکتے. اور ساری رات جلسے سنتے رہیے، سویرے نماز پڑھیے ہی نہ. اما اٹھائے پتر نماز پڑھ لے، رات ہی جلسہ سنیا. اما جڑا جلسہ تو نماز نہیں پڑھتا، بولتے نہیں. اس واسطے میرے بھائیو سارے رل کے میں بھی تسی اپنا قبلہ سیدھا کرو. یہ پتہ کو نہیں اس وجود چو دھواں کدوں نکل جانا ہے. کوئی کہہ سکتا ہے؟ اتنے میں بڑے بڑے نوجوان ویکھے سویرے واک کردے ہیں
میں جدو ویکھیا ایک نوجوان بڑا خوبصورت دوڑ لان دیا ڈگیا نال ہی جان نکل گئی. ایسے ایسی واقعات بھی ہے. یہ دنیا عارضی ہے. اگے سفر جڑا ہوا میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھر آئے اتھو نظر بچا کے ٹر چلیے اگے سفر بڑا لمبیرا ہے. جا ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو اور چھڈ دنیا دی غم شادی نو ایتھے پائیاں وچ نکھیڑا ہے. ایتھے قبراں دے ٹھیر او چہرے نی دس تھلے وس دے کیڑے نی او کئی تیرے تے کئی میرے نی اے اجڑیاں دا ڈیرا ہے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھر آئے اتھو نظر بچا کے ٹر چلیے اگے سفر بڑا لمیرا ہے. جدو آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ ساڑا ساتھ نبی دے سنگ بتھیرا ہے. میرے ویر جانا ہے تھے رہنا قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں موت گھر تیرے روز مار دیے پھیریاں. قبر نو اڈی کا روز کلا ایتھے آئے تے کلا ایتھو جانائی ایتیاں پتا تیرے آنا کم تیرے آنائی جنہ لئی تو راتی دینے کرے ہیرا پھیریاں. بولو سجا کبا مارنے ہے کہ نہیں کن آواز سے اچھی آواز ہی مارنے ہے ان آواز سے جنہ مرضی کٹھا کر لو صاحب اگے تو ہی دے رہے انہا کو نہیں جے دے رہا ایتھے حرام حلال سارا کچھ کٹھا کر کے ٹور جو بچے کھان گے انہا کھانا ہی کھانا ہے. یہ صاحب اگے کنے دے رہے ابے والا نے دے رہے مڑ کے بچیاں بھی اتھے نہیں کہنا ساڑھے ابے نہیں چھڑ دیو ساڑھے واسی کرتا رہے. اللہ اپنا بھروسہ نیوں تیرا کڑی پلدا کرنا ایمان پلا دس کیڑی گل دا تیریاں تے ساواوی نہیں بندیا اے تیریاں. مربیاں دا مالک ہاں میری جی 10 مربے زمین ہے میری اتھے دکانہ نے اتھے میرا پلازہ ہے اینے مکان نے اینے پلا اور تیری تے ساہ بھی تیری نہیں جڑی تیرے بھی چھوڑی گلت نہیں میں بھی آکی جانا میرا اینا گوشی. بولو ساہ کہہ دیا ہے ساہ تھوڑی جی تانگ ہو جائے نا بول دے آپ کرونا دے مطلب ساہ ہی تانگ ہو دیئے نا کی آدھے نے ساہ نہیں ہوتا پیا ساہ سوکھا کی آدھے ویلیڈیٹر کی ہوتا ہے وینٹیلیٹر تے لاؤ دیئے وہ سگوئی بندے نو مار چھڑ دے وہ جڑی کو ہوندی وہ بھی روک کر ساہ تانگ ہو جائے تے ڈاکٹر نے ٹیکہ لائی یار ساہ سوکھی ہوئے. آئے تو اس ساہ دا بھی مالک نہیں جڑے تیرے اندروں باہر تے اندر جا رہی ہے تو کس چیز دا مالک تو تے اپنے آپ دا بھی مالک نہیں. مان کانو کرنا ہے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبلائے پانی دا ختم کر جانا تینو موت دیاں نیریاں. پانی دا بلبلا ویکھیا وہ کنی دیر پانی تے رہندا ایویں کانو چلیا اے جہان سارا ملیا خالی ہاتھ ہوے گا تو جدو اتھو چلیا
مجھاں گاواں ایتھے رہ جانیاں لویریاں قبر نو اڈیکا روز رہندیاں نے تیریاں گل بڑی پیاری ہے اڈ جانا پنچھی جیڑا اے تیرے وچ بولدا کوڈی وی نہیں مل رہنا پھر خالی کھولدا ختم ہو جانیاں نے شانہ اے اچیریاں بات لب ہے کتھے بڑے بڑے وزیر اعظم بڑے بڑے صدر کتھے پہ جڑے آدھے ساڑھے حکم تو بغیر پتہ بھی نہیں ہلدا جدو مرے انہیں کیا 2 گز زمین مل نہ سکی کوئے یار میں انہوں نے پاکستان پھر 2 گز زمین بھی نہیں لبی کوئی بھروسہ نہیں مٹی وچ دب دینا تینوں رشتے دارانے چیرا ویکھ ڈر نہیں اے تیرے گوڑے یارانے گوڑیاں نے جنہ نال یاریاں اے تیریاں قبر نو اڈی کا روز پلا تیتھوں نہیں ہوندا تے برا بھی نہ کر تو بدیاں دے نال اپنی چولی نہ پر تو سچیاں نے سب گلا پسروری اے تیریاں اس واسطے میرے بھائیوں لمبے سفر دی تیاری کرنی ہے عمرہ ہم تھوڑی ہے وقت تھوڑا ہے سفر اگے بولو بے نماز قبر چو باہر آئے گا تے اکھاں تو انے کر کے اٹھا مانگے یہ کہیں گے اللہ ساڑیاں تے اکھاں سن بینائی کیوں کھولئی فرمایا تو دنیا چ رہ کے نمازاں نہیں سو پڑھ دے میدان محشر دے اندر جدوں یہ آؤن گے بے نماز ساری کائنات کٹھی ہوئے گی یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارہم ترہقہم الذلہ لوگوں قیامت دا دن ہوئے گا جدو پوری کائنات میدان محشر کٹھی ہو جائے گی اللہ اپنی پنلی تو کپڑا چکن گے رب دی پنلی دی نورانیت ویکھ کے نمازی سجدے چ ڈگ پین گے تے جڑے بے نماز نے اوتھے سجدہ کرنا چاہن گے رب انہاں دیاں کمراں چ سریے فٹ کر دے گا یہ بے نماز میدان محشر بھی سجدہ نہیں کر سکتا جو انہاں دنیا چ نہیں کیتا تے اوتھے کیویں کرنا نبی علیہ السلام فرماندے نے میدان محشر لگے گا پل صراط تے بھی 7 ناکے ہون گے پہلے ناکے تے نماز چیک کیتی جائے گی میدان محشر دے اندر جدو اللہ دی عدالت چ بندہ آئے گا سب تو پہلا سوال نماز دا ہونا ہے اگر نماز دے پیپر چو تو پاس ہو گیا باقی پیپراں چو نمبر گھٹ بھی ہون گے اللہ رحمت دی چادر چ ہنگال کے جنت چ سٹ چھڈن گے جے نماز دے پیپر جو فیل ہو گیا تے باقیاں جو پاس بھی آ کوئی نہیں پاس کر اج میں پاکستانی تے انگلش دے پیپر جو فیل تے سارے جو فیل بولتے نہیں اس طرح یہ نا ساڈی مادری زبان تے اردو ہے نا یا پنجابی ہے اردو دی اہمیت رہی کوئی ایک پیپر جو فیل تے پاس نہیں کرتے ایویں نماز دے پیپر جو بھی جڑا فیل ہے نا انہیں پاس نہیں ہونا تے پہلا حساب نماز دا ہونا ہے ذرا غور کی بے نماز کافر بھی ہے تے بے نماز مشرک بھی ہے امام رازی نے نا تفسیر کبیر چ لکھیا ہے اللہ نے گدے نو پیدا کیتا انہیں کیا کھوتے نو اللہ نے کیا پیدا کیتا ہوتا ہوں اللہ تیرا شکر ہے تو منو کتا نہیں بنایا کتے نو پیدا کیتا انہیں کیا اللہ تیرا شکر ہے خنزیر نہیں بنایا خنزیر دنیا دا سب تو پلید جانور ہے خنزیر نو پیدا کیتا انہیں کیا اللہ تیرا کروڑ واری شکر ہے تو بے نمازاں جو پیدا نہیں کیتا اور بے نماز کتے گدے خنزیر نہ بھی پیدا جیسے برتن جو کتا کھائے نا انہوں 7 ہی تو ہو جنہیں بے نماز کھائے انہوں 14 ہی تو
میریاں گلاں کوڑیاں ہے نے لیکن کوڑ جڑی ہے فائدہ بڑا دیندی بول دیندی دیکھو نا ڈنگراں نوں پٹھے پانے مجھ نوں پٹھے پائے نے تے انہوں صبح شام چو لیا اس رہی ہے بکرے نوں پٹھے پائے نے چھری تھلے چو لیا کھوتی نوں پٹھے پائے نے ریڑی اگے جو لیا ہر ڈنگر نے کھاتا اپنے مالک دا کام دیتا ہے تو دن رات ہو دیا نعمتاں کھا کے تو دے کام کیوں نہیں ہوتا وے 24 گھنٹیاں دے وچ رات تیرے کولوں نا ایک نماز پڑھن تے 20-25 منٹ لگتے ہیں 20 منٹ لا دو 20-50-100 کنا ہو گیا کنا گھنٹہ 1.5 گھنٹہ ہی ہوا نا چلو 2 گھنٹے لا لو 24 گھنٹیاں چ رب تیرے کولوں اپنے واسطے 2 گھنٹے منگدا ہے تے جڑا بندہ اے نہیں دین جوگا شیطان نے ایک سجدہ نہیں سی نا کیتا تے رب نے قیامت تک دھتکار چھڑیا چل بھائی پھر تے لعنت بھی پے گی تے قیامت تک نکل جا تے تسی ہن کنے سجدیاں دا انکار کردے نے بے نماز بولو قیامت دا دن ہوئے گا نمازی جنت چ جان گے بے نماز جہنم چ جان گے یہ آکے گا میرا چاچا کتے ہوئے میرا یار کتے ہوئے میرا فلاں کتے ہوئے فلاں کتے اتو ویندہ ہے تو تھلے جہنم چ سرن ہے اتو بدل جاتا ہے فی جناتی یتساءلون عن المجرمین یہ آندہ ہو مجرموں بے نمازوں مجرم آکھیا قرآن کیوں آکھیا انہیں اللہ دا حق مارے عبادت رب دا حق کے تے بے نماز اللہ دا حق مار رہے ہیں اوہ مجرموں ما سلککم فی سقر تھانوں کیڑی چیز نے جہنم چاہندا ہے یہ گواند نے قالو لم نکو من المصلین اسی دنیا چ رہ کے نمازاں ہی نہیں سا پڑھ دے اس واسطے میرے بھائیو چھپڑ سے مجھا بڑیاں ہوں نا چھپڑ سے بندہ باہر کھلو کے بھی ٹیمہ مار دیا چھپڑ ہوئے یا نہر ایک مجھ بھی چوٹ دی سورج سیرتے ہوئے نادیاں نے بھائیہ پہیاں کتنی چلی اتنے گرمی بڑی ہے وہ آدھی ہے میرا مالک کنڈے میں کھلو کے آواز آ گیا اس ڈنگر نے اپنے مالک کو پہچان لیا وہ جو گلی کی پہ کے چڑھی ہے نا پھر آج کھرلیاں بھی کہیں آئیاں حویلیاں بھی کہیں آئیاں لیکن وہ کہے دی کھرلی چ منہ نہیں مار دے پتہ میرے مالک کا دروازہ آگے بول دے انہوں ایک روڑا مارے آئی انہیں چھپڑ چھڑ دیتا ہے تینوں 5 ٹائم آواز پہ یہ تو بھی اس طرح کیوں نہیں چھڑ دا بھائی بول دے نہیں مولانا فرمان دے نے نے سن کے آوازہ کرنی ایک سیابی نے ایسرا کر کے لویا گرم کر کے یہ لوہے دے اوزار تیار کرتا ہے نبی دا سیابی لویا سرخ لال کر کے سامنے رکھے ہے تھوڑا چکیا ہے لگا وہ دیتے مارن تھوڑا اٹھے آیا ہے ادھر آواز آ گئی اللہ اکبر اس صحابی نے تھوڑا پیچھے ہی سر چھڑے ہے اس لوہے تے نہیں ماریا کیوں نہیں ماریا ہن رب دی آواز تو بعد جیڑی سٹ ماراں گا وہ روزی حرام دی ہوئے گی حلال نہیں ہو سکتی تو ہی صاحب لانا ادھر اذان ہو جانے وہ 15 منٹ پہلے ٹوڑ جانے آخر آئی کہ مولوی دے سائی بھی جائے 5 منٹ رہ گئے پھر آگے جو 2 منٹ بڑا بڑا ہے وضو کیتا اتنا 2 رکھتا نہ نہیں کوئی ایسے ایسے قبائل تابعین بھی گزرے تھے سعید بن مسیب رحمۃ اللہ علیہ جنہ دی 40 سال سے ایک بھی تکبیر اولا نہیں رہی صرف ایک عصر دی نماز انہوں نے نا تکبیر اولا تو بغیر انہوں کو پڑھی گئی صرف زندگی چیک انہوں نے ماں فوت ہو وہ اپنی والدہ نو تدفین دے اندر لگے رہے تھے نماز عصر جڑی وہ ضائع ہوئی ورنہ 40 سال سے ایک نماز بھی ضائع نہیں ہاں پورے 40 دن کدی تکبیر اولانا نہیں پڑی سن کے آوازہ کرنی رب دے اعلان دا کنڈ کر لینا نہیں کم مسلمان دا دعوی امتی نہ سنے تو اذان نو او دا بڑے باغی جیڑا روزی دیندہ اے جہان نو رب نے نہیں سی پیجیا تینو دولتاں کمان نو
ਨਾ ਮਨ ਕਹਿਣਾ ਛੱਡ ਦੇ ਇਹ ਕੰਮ ਏ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਜਿਉਂਦਿਆਂ ਉਮੀਦਾਂ ਭਾਈ ਪੂਰੀਆਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਅੱਜ ਲੱਖ ਆ ਗਿਆ 2 ਲੱਖ ਆ ਜੇ 2 ਲੱਖ 3 ਲੱਖ ਆ ਜੇ ਅਲਹਾकुम तकासुर हत्ता ज़ुरतुमुल आसा ही लैके कबर दी मिट्टी च टुर गया मिट्टी तेरा पेड़ भरेगी जिउंदियां उम्मीदां भाई पूरियां नहीं हुंदियां छड्ड के नमाज़ां दूर मजबूरियां नहीं हुंदियां ओ दिन रब कोलों दूरियां नहीं हुंदियां होया मुश्किल तेनू अज छड्डना दुकान दा सुन के आवाज़ा करनी रब दे ऐलान दा ते गल बड़ी प्यारी है खौफ कर अज रब सच्चा दिलां विच वसदा रोज दा एक दिन जांदा पिया कटदा दुनिया कमीनी नू तू पुश्त पीछे क्यों नहीं सटदा दुनिया दे पीछे लगे माल माल करते फिरने ऐ भी कर लईए आखरत भुल गई है अगर कबर दी हदेर कोठरी याद रहे कदी नमाज ना रहे कबर दी हदेर कोठरी याद रहे कदी माँ बाप की ना फरमानी न करे कदी सूदी कारोबार ना करे कदी तू चुगलियां ते कीमतां ना करे अल्लाहु अकबर बाग दा माली तेनू नजर नहीं आमदा खावे पिया नेमतां कदर नहीं पहचानदा अपनी मंजिल नू तू क्यों नहीं पहचानदा पहुंचिया साथी टकाने कल जो तेरे सीहान दा सुन के आवाज़ा करनी रब दे ऐलान दा जदों तेरा मुसलमाना रब ते ईमान सी कुफर नू मिटान दा जहान ते ऐलान सी जंग विच नमाज़ां दा पढ़ना आसान सी हुण तू बन गया है बागी नबी दो जहान दा नबी दे फरमान दा सुन के आवाज़ा करनी रब दे ऐलान दा याद कर मौत छड़ महफिलां प्यारियां सफर तेरा आरज़िया कर ले तैयारियां एवें फानी दुनिया उते लत्तां नहीं खलारियां कम नहीं आउणा इत्थे चंद दिन दे मेहमान दा सुन के आवाज़ा करनी रब दे ऐलान दा अल्लाह ताला अमल दी तौफीक दे आखिर दावाना मौलाना साहब मैं आपका बहुत बड़ा फैन हूँ मेहरबानी फरमा के चंद शागिर्द किसी दा ना हुस्नो जमाल वेख्या किसी दा ना हुस्नो जमाल वेख्या जिहो जिहा आमीना दा लाल वेख्या लगदे सितारे मैनू कतरे पसीने दे महक बाजार जांदे मक्के ते मदीने दे केड़ी खुशबू दा कमाल वेख्या किसे दा ना हुस्नो जमाल वेख्या गल बड़ी प्यारी अज़ला तो लग कीती फिर आज जहान मैं धरती ते वेखे बड़े सोहने इंसान मैं किसी दा ना इहो जिहा बाल वेख्या जुल्फां दे कोलों मिली रात नू सियाई दिन भी लई इस मुखड़े चो रोशनाई रोशन जहान एदे नाल वेख्या जिहो जिहा आमीना दा पुछ सोने कोलों रब ने बनाया है अपना महबूब इंज रब ने सजाया है हजरत हसन दा ख्याल वेख्या जिहो जिहा आमीना अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद किसी ने रुका लिया क्या दीन फरोख्त करना जायज़ है बड़ा अजीब जिहा रुका है और सिर्फ अहले हदीस ही लिखते हैं और कोई नहीं लिखता शिया के कोल जाकर आते हैं ना
एक एक घंटे का 3.5 लाख रुपया लेंदे ने, वो नहीं रुके लिखते। ये सिर्फ तकलीफ भाबियां नूं होंदी है। और क्योंकि इन्हां मौलवियां नूं फैक्ट्रियां पा के दित्तियां ने ना, जिहड़ा रुका देखदा है इन्हें फैक्ट्री पा के दित्ती, मौलवी के बच्चे लोहे लै लैंदे ने। इन्हां नूं कोई जरूरत नहीं, जिहड़े दिन रात 24 घंटे सफरां च रहिंदे ने। मेरा ख्याल कि 3 दिन हो गए ने मैं घरों निकलिया, मेरे बीवी बच्चे भी घर च। रात 2 जलसे थे, एक मंडी यजमान के कोल, एक 26 BC बहावलपुर के कोल 13 सोलंग के नाल। ना रात का ख्याल है, जिथे दिने को नहीं जाता उतो रात को लंघने। मेरे भाई गल ये कि या तो उलमा को कारोबार कर दो, अगर साढ़े को हज़ारों के मजमे जड़े ने अल्लाह मुतमिन करवा सकता है तो अं एक दुकान नहीं पा सकते। तो फिर मेरे वाला काम वो सामभ ले, या मौलाना अहमद हसन साजिद साहब वाला काम वो तू सामभ लै, तो फिर असी कोई दुकान पा लेंगे। एडा केड़ा मसला। बड़ी वैसे हैरत अंगेज बात है, नबी का शहादी एक दम करन दी 40 बकरियां तय कर सकता है, तो जिहड़ा मौलवी बेचारा पूरा महीना इत्थे मसले ते नमाज पढ़ाता है ते नाल जुमे पढ़ाता है, वो नहीं तय कर सकता। बोलो देंदे की हो तुसीं? पहलू मैनूं ये दसो, एक खतीब नूं कितनी तनख्वाह देंदे मौलवी नूं? 10,000 12,000 तो फिर तो थोड़ी बड़ी बहादुरी है जो देते रही। तुम सवाल कर दे आम मसाजद के जी साड़ी तनख्वाह है ना 10 तो 12,000। अच्छा रुके देंगे मेरे भाई 10-12,000 रुपया तनख्वाह देने। मेरा ख्याल कि 12,000 का इतने पिंड था थोड़े को मजा आया नहीं खैर, पर शहर के विच कोई 5 किलो दुध लेंदे हो 10-12,000 वो ही बन जाता। अच्छा तो बहरहाल ना ये गल्लां ना करया करो यार। हजरत अबू बकर सिद्दीक जो खलीफा बने ने ना, उन्होंने तनख्वाह बैतुल माल चो लगी है। हजरत उमर भी लेंदे रहे, ऐसा कोई मसला नहीं। ये हाफिज अब्दुल मन्नान नूरपुरी रहमतुल्लाह अलैह दा फतावा मौजूद है, वो अंदर बंदा तय करके पैसे लै सकता है, कोई हर्ज नहीं। उन्होंने उहदे च दलाइल दिते, लिहाजा ये बात बड़ी मयूब जी है। बरेलियां दे नात खान है ना की सुनाते हैं शिरक। एक नाल खान 1.5 2 2.5 लाख रुपया मौके आउंदा है, ते जिहड़े उहदे उत्ते सुट्टे जाने नो वाफर ने। इस तरह थोड़े उलमा थानू कुरान सुनाते ने, हदीस सुनाते ने, ते थोड़े ईमान की तजदीद होती रहेगी। ते अज जिन्ना मसरत फैलिया ना थोड़ा, अज तो 25 साल 30 साल पीछे जाओ, जिथे 5 मसीतां सन उत्थे हुण 10 ने। जाओ सर्वे करो, मसाजिद वधियां ने, अहले हदीस मसलक वधिया कि नहीं? हुण कोई पिंड कोई कस्बा ऐसा नहीं जिथे अहले हदीस नहीं। ये कादी बरकत है? तबलीग की बरकत है। अज थोड़े उलमा पिंड पिंड जा रहे हैं ना, रात दिन वेंदे ने। मैं वो भी पिंड वेखे ने जिन्हां पिंडां च एक मस्जिद नहीं सी, एक हदीस नहीं सी, उत्थे अलहमदुलिल्लाह मस्जिद बनी, हुण अद्धे तो ज्यादा पिंड हदीस होए। मेरियां तकरीरां सुन के लखां च लोग हदीस होए, लखां। बरतानिया के अंदर मेरी तकरीर सुन के 18 घर हदीस होने बरतानिया। उन्हें फिर सानू गुजरात के करीब एक चढ़ियावला पिंड है, उत्थे बुलाया, बरेलवियां की मस्जिद च मैनूं बुलाया। वो मस्जिद उन्हें बनाई सी जो बरेलवी सन। मैं उत्थे गया अलहमदुलिल्लाह, मैं उत्थे तकरीर की 1.5 घंटा। फिर उस तो बाद एक मुंडा उठिया, उन्हें कहा जी मैं थोड़ा क्लिप वेखिया कि तुम कुरान फड़ के क्या जो नबी पाक ने रफरी दैन तो बगैर एक रकत भी पढ़ी, इतने भी कहोगे? मैं क्या कुरान लियाओ, मैं इतने भी कही ना। मैं उत्थे भी क्या 22-23 मुंडिया ने कहा इस तो बाद अं रफरी दैन करके नमाज पढ़ांगे। इतने दौलतां दी की हैसीयत दसो मेरे भाईओ? ये गल्लां छड्ड दिओ। मैं 60 लाख की गड्डी लई फिरना, 60 लाख कारोबार जावां, मैनूं महीने बाद पैसे नहीं आउंदे। अपना सारा कुल मताब वेच के हम रोड ते चाढ़िया, एक लैट टुट जाए उसकी 1.5-2 लाख की एक लैट है, सानू तो तुहां उन्ने को पैसे देने ने ना, साडा जिन्ना उन जांदा तेल भी पूरा नहीं हुंदा। इस वास्ते ये गल्लां फजूल ने। उलमा की इज्जत करया करो, एहतराम करया करो, कदर करया करो। तुहाडे उलमा कीमती असासा ने। अल्हम्दुलिल्लाह वलाक़िबत मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला इबादिल मुरसलीन। नहीं कोई साडे भाई हो, असीं तुहाडा गुस्सा नहीं करदे, एडे छोटे जिगरे दे मालक कोई मैं दूजे दिन आई नहीं ना। अल्लाह मैं उहदे वास्ते भी दुआ करना जिन्हें लिखिया, अल्लाह उन्होंने यानी कि हिदायत दे ते अल्लाह उन्होंने अपनी रहमत की चादर च रखे। मैं भी बददुआ नहीं करता, ना मैं गुस्सा कीता, ना मैनूं आउंदा है, सीधी गल है।
ایویں دے رکے پتہ نہیں کنے کو ہوندے نے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین. اللهم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. ساڈے قاری محمود الحسن صاحب اس طرح دیگر علماء قاری امین صاحب اور دیگر رفقا، قاری ارشد صاحب، قاری امین صاحب، قاری محمود الحسن صاحب، اللہ انہاں دی جوانیاں چ علم و عمل چ اللہ برکت عطا فرمائے. اور جننے دوست احباب آئے، بزرگ آئے، بچے آئے، میرے نال ایک وعدہ کرو اللہ دے گھر چ بیٹھ کے انشاءاللہ نماز چھڈنی انشاءاللہ چھڈنی نہیں. نماز تے پکے ہو جاؤ. کئی بندے ایسے نے جڑے 2 پڑھتے ہیں 3 نہیں پڑھتے، 3 پڑھتے ہیں 2، وہ بھی پکے ہو جاؤ کہ انشاءاللہ ساری ہی پڑھنی ہے. اللہ دے فضل نال پکی توبہ کر کے نا نمازی بن جاؤ انشاءاللہ تعالی. اللہ دنیا بھی سنوار دے گا، آخرت بھی سنوار دے گا. جیڑا بندہ نمازی ہے نا، نبی پاک نے فرمایا کہ دی قبر چوں تے کوئی حساب چ بھی اتنی سختی نہیں ہونی. صحابی دا بالکل نرم لیا جانا ہے. تے نمازی دے کنارے تے قیامت نو سواری لیا کے کھڑی کر دیتی جائے گی. نمازی قبر چ اٹھے گا، سواری تے بہے گا، فرشتے دی مہار پھڑ کے اللہ دے دربار چ کھڑن. صحابہ کہنے لگے اللہ چولے سواری کی ہے. فرمایا جی دنیا نماز نہیں پڑھتا رہا، نیک عمل کرتا رہا، اللہ انہاں دی سواری بنا دے گا. اس واسطے میرے بھائیو اپنیاں گھر دے اندر اپنیاں بیویاں نو، اپنیاں بیٹیاں نو، اپنیاں بہواں نو، اپنیاں بچیاں نو نماز تے لگاؤ. اللہ سب نو نماز پڑھن دی توفیق عطا فرمائے. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا. ان بھائی عبداللہ صاحب آئے نے، انہاں دے کولوں تھانوں اج دی تقریر جیڑی ہے اور سی ڈی مل جائے گی. اللہ تعالیٰ انہاں دا آنا بھی قبول فرمائے، تھوڑے ساریاں دا آنا قبول فرمائے، میریاں ماما بہناں بیٹیاں دا آنا قبول فرمائے. اللہ انہاں ساریاں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین.